الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب آواز بلند آخر نامدار مدینہ جزائر کے بارے میں درود و سلام کا نذرانہ پیش کرو. صلوات و سلام علیک یا سیدی یا رسول اللہ. صلوات و سلام علیک یا سیدی یا حبیب اللہ. صلوات و سلام علیک یا سیدی یا نبی اللہ. صلوات و سلام علیک یا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. حضرت علامہ مولانا محمد عبد الوحید احمد چشتی صاحب اور سادات کرام اور سامعین کرام، السلام علیکم. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثنا بعد. آجزانہ انکسارانہ قادر مطلق جل وعلا دی بارگاہ حمدر فریاد ہے رب العالمین. دل دماغ و زبان مہار غلطی خطا تو محفوظ فرمائی. نفس و شیطان بشر تو دینی پناہ عطا فرمائی. مبارک رات دا صدقہ رب العالمین دنیا میں سونی فرمائے اور آخرت بھی سونی فرمائے. علم نشرح دے سینے والے محبوب دا صدقہ رب العالمین شرح صدر عطا فرمائے. آقا علیہ السلام دی نالین مبارک دی نال لگی خاک دا صدقہ رب العالمین کلمہ حق بولنے دی توفیق عطا فرمائے. دوستو، تھوڑے سامنے جنی کو میں سمجھ ہے تو خطابات اتنے سماعت کرتے رہتے ہو. مولانا محمد نسیم محمد چشتی صاحب استاد العلماء حضرت علامہ مولانا نور محمد چشتی صاحب، خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد ذوالفقار احمد چشتی صاحب اور دیگر سارے دوستان جنہوں کے سامنے میں اپنے آپ نے ایک سمجھنا
مینوں جی نہیں سمجھ ہے، میں یہ کوئی نہیں دعویٰ کرنا کہ میں اج تو نہیں دا بیان سناواں گا، تسی کدے نہیں سنیا ہونا۔ مینوں اتنا پتہ ہے کہ میں کچھ نہیں جانتا، صرف بزرگاں دے کول بیٹھا تانوں چند ایک باتاں سنا رہے سی۔ دوستو، میں تواڈے سامنے جس موضوع تے ہم کلام ہونا چاہنا وہ ہے ایمان محفوظ کیسے رہتا ہے۔ تھوڑی دیر پہلا ایک مثال ذہن چاہیے جس کو موضوع کا نام ذہن چاہیا کہ کائنات کے اندر بہت قیمتی چیزاں نے، بہت قیمتی دولتاں نے، پیسہ بھی ہے، سونا ہے، چاندی ہے، دیگر کئی قیمتی چیزاں نے، اور کئی ادنا درجے دیاں چیزاں نے، مٹی ہے، لکڑ پتھر دیگر جنیاں بھی اشیاء ہیں۔ ہمیشہ تو بندہ سنبھال کے انہوں ہی رکھتا ہے جڑی قیمتی چیز ہوگی۔ کدے بھی اس شے نو سنبھال کے نہیں رکھتا جن کی قیمت کم ہوئے یا قیمت نہ ہوئے، ادنا درجے دی ہوئے یا سستی ہوئے، مل جاتی ہوئے، انہوں اتنی کوشش نہیں کرتا سنبھالن دی۔ اگر کسی کو سونا ہوئے، پہلا کپڑے وچ لپیٹ، پھر کپڑے وچ لپیٹ، پھر کپڑے وچ لپیٹ، اتنے بکسے وچ رکھ کے، پھر بکسے نو پیٹی وچ رکھ کے، اگوں تالا لا کے، پھر جدو کمرے تو نکلنا ہے کمرے نو تالا لا کے، گھروں نکلنا ہے گھر نو تالا لا کے، پھر بھی آنڈی گوانڈی نال جانا، یار میں کام چلیا بھائی، پھر وہ مانگا منڈی لاہور چلیا، ساڈے گھر وال نظر رکھی، ساڈے گھر وال نگاہ رکھی، کوئی ساڈے گھر چور نہ واڑیا ہوئے، ساڈا سامان نہ لے جاوے۔ گوانڈی نو اصل حقیقت نہیں دسدا، کیوں آکھی جانا نگاہ رکھی؟ تاکہ کدھرے گوانڈی ہی چوری نہ کر لوے۔ دل وچ ہوندا ہے بھی میرا سونا پیا، گوانڈی نو آندا یار ساڈے گھر وال نگاہ رکھی، کدھرے کوئی چور کوئی غیر بندہ ساڈے گھر نہ چلا جاوے۔ جیڑی شے نو گوانڈی نو ہی نہیں دسدا کہ کدھرے گوانڈی میرے کولوں سن کے ہی میری ہی دولت تے میرے سرمایے تے بے ایمان نہ ہو جاوے، اتنا بچا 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 کے رکھدا ہے کہ اپنے تو علاوہ کسی کو دسنا گوارا نہیں کردا۔ سنگیا کتھے دنیا دیاں دولتاں تے کتھے رب العالمین دے فضل دے نال ملی ہوئی ایمان والی دولت۔ اس رات نو عموماً تقریراں کیتیاں جاندیاں نے، شب برات دے فضائل بیان کیتے جاندے نے، شب برات دے متعلق حدیثاں بیان کیتے جاندیاں نے۔ بعض اوقات کئی خطیب حضرات روایتاں بیان کرتے ہیں کہ اس رات نو اے چند ایک بندے نے جنہاں دی بخشش نہیں ہونی، اے میرے سامنے کتاباں موجود نے اور روایتاں موجود نے، سنا سکنا، لیکن میں کچھ جناب نو انہاں دے نال ملدیاں جلدیاں گلاں اور اصلاح والیاں چند ایک باتاں پیش کرنا تھا۔ انہاں بولو کہ سبحان اللہ۔ اے جڑے دوست ٹیک لا کے پیچھے بیٹھے نے، میں انہوں نے ایک استاد صاحب کو لدگار سنانا کہ میں ہر روز تقریباً 25 دن تو سبق پڑھن مسلسل جانے، آپ نے سانو شفقت فرما کے اپنا قیمتی وقت عنایت فرمایا ہے۔ اس ہر روز پڑھن جانے تے ایک درویش ہے نا، ٹیک لا کے بیٹھا سبق سن، ٹیک لا کے بیٹھا سے آپ نے فرمایا پتر کے ہو گئے، وہ تھے آپ نے فرمایا
جو آپ نے فرمایا وہ دسن لگیا. فرمایا میں تمہیں سبق پڑھا رہا دین کا تو تسی ٹیکاں لا کے بیٹھے جے. فرمایا استاد صاحب اللہ نے فرمایا دساں ٹیکاں لا تے کون دین دیاں گلاں سنتے ہیں؟ ٹیکاں لا کے کون دین دیاں گلاں سنتے ہیں؟ میرے لفظ بولن تو پہلے ٹیک چھڑ دیا یہ مناسب نہیں. آپ نے فرمایا کأنہم خشب مسندہ. سورۃ منافقون 28 پارے اللہ تعالیٰ نے یہ نشانی منافقہ دے بیان کی. استاد صاحب نے سانو سبق پڑھا دیا جڑا ٹیک لا کے سندا پہ سبق انہوں آپ نے انج فرمایا اگے ہو کے بیٹھ ٹیک لا کے دین دیا گلاں نہ سن. بولو سبحان اللہ. دوستو میں اپنی ابتدائی مثال پیش کرنے تو بعد اپنی گل شروع کرنا. دو گلاں تواڈے سامنے پیش کرنیاں نے کہ اصل ایمان کیڑی قیمتی دولت ہے تے بچا بچا کے کیویں رکھنا پیندا ہے اور ایمان بنیادی طور تے کیڑی چیز نال بچدا ہے. ذوق نال بولو کہ سبحان اللہ. دوستو ایک انسان ہے ایک جانور ہے. جانور جدو صبح اٹھتا ہے اندر دل دماغ دو مقصد ہوندے نے. ایک پیٹ کیویں بھرنا ہے, دوسرا اپنی خواہش کیویں پوری کرنی. یہ دو گلاں دے ذہن وچ ہوندیاں نے. پیٹ کیویں بھرنا ہے, خواہش کیویں پوری کرنی ہے. انہاں دو گلاں دے وچ نہ پیٹ بھرنے چ شریعت کو پوچھدا ہے نہ خواہش پوری کرنے چ شریعت کو پوچھدا ہے. جڑا انسان ہوندا ہے وہ اپنے پیٹ بھرن وچ بھی شریعت کو پوچھدا ہے, اپنی خواہش پوری کرن واسطے بھی شریعت کو پوچھدا ہے. اور تساں دسیا جے کہ آپ جنہ دوستاں مال ڈنگر جانور رکھے نے کدے جانور نے یہ کہا ہے کہ اے چیز میں نہیں کھانا حرام ہے, اے چیز کھانا حلال ہے؟ نہیں. کیوں؟ اپنی طبیعت نال وہ نفع نقصان والی چیز کا فیصلہ کر سکتا ہے, حلال حرام کا فیصلہ نہیں کر سکتا. حلال حرام کا فیصلہ اللہ دے دتے قانون شریعت نال ہوتا ہے. ہن خواہش جانور بھی پوری کرتے ہیں, خواہش انسان بھی پوری کرتے ہیں. پیٹ جانور بھی بھرتے ہیں, پیٹ انسان بھی بھرتے ہیں. لیکن انسانوں کا تے جانوراں دا دو گلاں نال فرق ہوئے گا. پیٹ بھرے تاں شریعت کو پوچھے, جے خواہش پوری کرے تے تاں شریعت کو پوچھے. ہن پیٹ بھرے تے شریعت کو نہ پوچھے, خواہش پوری کرے تے شریعت کو نہ پوچھے. یہ انساناں دی شکل و صورت اس تے نظر آتا ہے, لیکن صفتاں دے نال انسان نہیں بنتا ہے. صفتاں دے اعتبار دے نال انسان نہیں, انسان نے بننا ہے اللہ صفتاں دے نال. تے اللہ صفتاں آن گیا جدو ہر کام دے وچ پہلا شریعت دے بوئے تے جا کے دستک دے وے اے شریعت مصطفیٰ فلانا کام کرن لگیا ان دے وچ تو کی حکم فرمانی ہے, پھر انسان بنے گا. اس تو پہلا انسان نہیں بن سکتا. آپ اگر طبیعت کے تابع ہوئیے, شریعت کے تابع نہ ہوئیے, طبیعت کے نال نفع نقصان والی چیز کا فرق کریے تے جانوراں تک رہ جاواں گے. اگر شریعت کے نال نفع نقصان والی شے کا فرق کران گے پھر فرشتیاں دے نال جا ملاں گے. دوستو دو گلاں میرے ذہن چ نے, میں اپنے موضوع کے نال جوڑ کے جناب دے سامنے پیش کرنیاں نے کہ انسان طبیعت کے پیچھے نہیں شریعت کے پیچھے چل رہا ہے کہ ہر کام دے وچ اعلیٰ شریعت کے حکم نو ہی سمجھ رہا ہے. بولو کہ سبحان اللہ. اور رب العالمین کا پاک کلام تبرکن
پڑھنے ذوق نال بولو سبحان اللہ۔ سونا رب العالمین اپنے پاک کلام دے اندر ارشاد فرماتا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ۔ رب العالمین دا پاک کلام تبرکاً تلاوت کیتا ہے۔ آؤ سنگیو اللہ دے ولی دی گل سنان لگیا۔ نسیم صاحب قبلہ نے پچھلے جمعے سے اس سے متعلق کچھ بیان فرمایا ہے۔ میں انہاں دی گل نوں کے چلا دیاں گل نوں وڈا کرن واسطے ایک گل نوں جوڑ کے پیش کرن لگیا۔ دو گلاں پیش کرنیاں نے تو میں اللہ دے ولیاں دی پیش کرنیاں نے۔ پہلی گل سماعت کرو، مومن بندہ ہر کام دے اندر پہلا شریعت مصطفیٰ کو پوچھدا ہے۔ پہلا شریعت مصطفیٰ دے دروازے تے دستک دے کے جا کے عرض کردا ہے کہ اس کام دے اندر اللہ رسول دی طرفوں کی حکم آیا ہے، اس کام دے اندر رب رسول دی طرفوں کی حکم آیا ہے۔ جڑا بندہ ہر کام دے اندر اللہ رسول دی تابعداری شروع کر دیتا ہے، اللہ رسول دا پابند بن جاتا ہے، پھر رہ گئے ان دی مثال ویکھے گا تے بابا فرید ورگے بندے نے، ان دی مثال ویکھے گا تے خواجہ معین الدین چشتی اجمیری ورگے بندے نے، ان دی مثال ویکھے گا تے مرشد میرے علی ورگے بندے نے۔ پھر اے پاک آپ دے آپ رہ گئے، انہاں دے دربار دے اندر کوئی جانور وہی زندگی گزار لوے انہوں رب العالمین عقلاں دا فرما دے دے۔ جانوری طبیعت چھٹ کے اپنی طبیعت نو دور ہو کے شریعت دا پابند بن جاندا ہے۔ اور سنگیے گل پیش کر لگیا حضرت محمد بن منصور خباری اللہ دے ولی ہوئے نے۔ آپ سرکار بڑے زہد و تقوی والے سن، بڑے پرہیزگار سن۔ اپنے زمانے دے اندر یأمر بالمعروف وینہی عن المنکر کتاب میرے سامنے پئی ہے۔ آپ فرماندے نے آپ دے بارے بزرگ فرماندے نے فرمایا آپ نیکی دا حکم آکھ دے سن، برائی تو روک دے سن۔ ہر نیکی دا حکم کرنا، ہر برائی تو روکنا آپ دی شان دے اندر لکھیا ہے۔ محمد بن منصور غفاری دی شان دے اندر لکھیا ہے۔ آپ دے بارے لکھیا ہے کہ وقت دا حاکم جڑا ہوندا سی اگر اون دے وچ برائیاں آ جاندیاں سن، توجہ کری سکیا اگر او کسی شریعت دے کم ہٹ جاندا سی، کسی شریعت دے کم دی مخالفت کردا سی، آپ دی شان دے اندر لکھیا ہے آپ او دے سامنے حق بیان فرما کے انہوں دس کردے سن تو شریعت دے فلانے حکم تو ہٹ گیا ہے، شریعت فلانے حکم تو ہٹ گیا ہے۔ اور سنگیو جدوں ایک دے اللہ دے پاک بندے دھرتی دے رہنے، پھر عوام تے عوام رہ گئی، انہاں اپنے وقت حاکمان حق بیان کر کے انہاں سیدھا کر چھڈیا، انہاں پھیڑا نہیں ہوਣ دیتا۔ سنگیو جدوں دے لوسی ملا تیار ہوئے نے، جدوں دے لالچی ملا تیار ہوئے نے، جدوں دے پیسے سے وکن والے ملا تیار ہوئے نے، جدوں دے ٹکیاں دی مان ویچن والے تیار ہوئے نے، جتنا تعریفاں کر چھڑیاں حاکماں دیاں کہہ چھڑیا اے امیر المومنین
مومنین دی شان رکھ دینے اے مدینہ تو رسول مدینے دی ریاست بناون والے حکمران نے اللہ کا بکواسا کرن زنا شراباں دے اندر اپنی زندگیاں گزار چچن انہاں دے بارے قریبی کلمات بولنے دے کنہ دے منہ دے وچ نکلن جتنا اپنے آپ کو رسول اللہ دا وارث بنایا ہے لیکن اساں اللہ دے پیارے حبیب دے وارث اساں رسول اللہ دے وارث میں کہنا جڑا پاک نبی دا وارث ہوندا ہے کدے دشمناں دے نال نہیں رلدا جتنا دین نو پیراں تھلے رول چھڈیا ہوے انہاں دے نال نہیں رلدا انہاں نال ہاتھ چھڈ پا کے جفیاں پا کے یاریاں نہیں لاندا جنا اللہ دے پیارے حبیب دا وارث ہوندا ہے جدوں حاکم ہوے بھاویں شریعت دے مخالف بھاویں عوام ہوے شریعت دے مخالف انہاں نو حق بیان کر کے انہاں نو دین تے رستے تے لے آونا اے اللہ دے پیارے حبیب دے وارث دا کم ہے جدوں غور کر کے ویکھیا اے قسم خدا دی سب اپنے ساتھ محترم دے اندر کوئی شان نظر آئی سب اپنے ساتھ محترم دے اندر ایک سالہ صفتی نظر آئی سبھی حضرت محمد بن منصور قفاری آپ سرکار نے ایک جانور پالے ہویا سی جانور اپنے کھول رکھے ہویا سی جتنا چارہ اپنے کدے چوری دے پٹھے نہیں پائے چوری دی توڑی نہیں پائی اپنے گھر کے اندر حلال پیسے اندرال پٹھے لیاونے میں چارہ لیا کے پانے کیونکہ حلال رزق بندے دی خون دے وچ رچدا ہے بلکہ رزق جیویں دا بھی ہوے خون دے اندر اثر رکھدے اگر حرام رزق ہوے پھر حرام رزق دے نال پیدا ہون والا خون حرامی صفتاں پیدا کر چھڑدا ہے حلال رزق دے نال پیدا ہون والا خون حلالی صفتاں پیدا کر چھڑدا ہے امام محمد فقہ دے امام اعظم امام ابو حنیفہ دے شاگرد گرامی نو عرض کیتی سونیا تقوی تے پرہیزگاری دے بارے سانو کوئی کتاب لکھ کے دے دو تقوی تے پرہیزگاری دے بارے ساڈے سامنے کوئی کتاب ہونی چاہیے آپ نے جڑی کتاب لکھی ہوگا نام الکسب رکھیا ہے الکسب زمانہ روزی کماؤں دے طریقے لوگ نارد کیتی سونیا تانو تقوی تے پرہیزگاری دے بارے کتاب لکھن دی عرض کیتی تساں رزق معاش کماون دے طریقے لکھ چھڈے نے آپ نے فرمایا سمجھو تقوی پرہیزگاری اودوں ہی آئے گی جدوں پہلا رزق حلال ہوئے گا پہلا رزق پاک ہوئے گا پھر تقوی پرہیزگاری آ سکتی ہے اگر حلال رزق نہ ہوئے پاک رزق نہ ہوئے تدے تقوی پرہیزگاری نہیں آ سکتی سنیو اور فرماتے نے اپنے جانوروں کدے حرام دے پیسے کا چارہ نہیں پایا سنیا ویکھتے صحیح کہ اللہ دے ولی نے جڑے اپنے دربار دے وچ رہن والے جانور نو حرام دا پیسہ اودے نال چارہ نہیں پاندے اپنے وال توجہ کرتے صحیح اپنی اولاد جس وقت کل و وفا دی امید رکھنے کہ اے ساڈا پتر جوان ہو کے ساڈے نال وفا بازیاں کرے گا اودے رزق دا انتظام حلال دا نہیں کردے اودے پرورش دے طریقے حلال دے صحیح جائز دے طریقے استعمال نہیں کردے پھر سبیو جے تم نے کوئی ہوئے تے خرگوشیاں دی امید نہیں رکھی دی جدوں پتر اولاد دے رزق دے اندر حلال رزق نہ کھوایا ہوئے جھوٹ مار کے کاروبار کیتا ہوئے ناپ
توڑ دے اندر وعدہ گھاٹا کیتا ہوئے دکان چلا رہے نمازاں جا رہی نے نمازاں دے وقت جا رہے نے رمضان دا مہینہ آ گیا روزے چھڑ دیتے نے ہن انج دے معاملات دے نال انج دے کاروبار دے نال جڑا رزق حاصل کر کے اپنے گھر لے آوے گا وہ رزق تیری اولاد نے کھانا ہے جدوں پلیت تے حرام رزق ہوئے گا پھر کل اس اولاد کو وفادیوں دی دانا رکھ آج کہنے پتر آنکھیں نہیں لگتا منمانیاں کر رہا ہے آج کہنے تھی آنکھیں نہیں لگتی مولوی صاحب کوئی تعویذ دے وہ تھی آنکھیں لگ جاوے پہلا جڑا تعویذ گھر دے اندر باپ نے اپنی اولاد نو دینا سی وہ سب تو پہلا تعویذ حلال رزق ہے پہلا تعویذ مولوی دا نہیں پہلا تعویذ پیر دا نہیں پہلا تعویذ استاد دا نہیں پہلا تعویذ مرشد دا نہیں پہلا تعویذ باپ دا اپنی اولاد دے حق وچ حلال رزق ہونا ہے پہلا تعویذ حلال رزق ہونا اپنی اولاد کو پھر ہی بندہ کامیاب ہو سکتا ہے پھر ہی بندہ اولاد تو وفادی امیداں رکھ سکتا ہے جے حرام رزق کھوایا ہوئے پھر کدے بھی اپنی اولاد تو وفادی امیداں نہ رکھیا جے جدوں بڑھاپا آ جائے گا ہاتھ کمبل لگ پین دے جڑی اولاد نو حرام رزق کھوایا ہے انہاں کولوں پانی منگے گا انہاں پانی نہیں دینا انہاں کولوں کھانا منگے گا کھانا نہیں دینا انہاں نو آکھے گا پیشاب دی حاجت ہے بیت طہارت تک لے چلو انہاں جواب دے دینا ہے انہیں تیرے کم آنا ہے جن دے منہ دے اندر تیری حلال کمائی دا لقمہ جائے جتنے منہ دے اندر تیری حلال کمائی دا لقمہ جائے گا حضرت محمد بن منصور الشقبانی فرماتے نے فرمایا میں ایک جانور پالیا ہویا ہے ویخ وقت آج ویخ وقت پہلا انسان نو تے آلہ انسانہ دی اگلہ سنا کے ہدایت دارا بیان کی لائیاں سی آج ویلا گیا ہے انسانہ دیا گلن دے فلمہ دے نال تشریح کی جاتی ڈرامہ سمجھا جاتا ہے آج انسانہ دے سامنے جانورہ نگل بیان کرانا وقت آ گیا ہے لیکیا ہے حضرت شیخ محمد بن منصور قباری فرماتے نے فرمایا جانور پالیا ہویا حلال پٹھے چارے گئے تمام کرنا کدے حرام دا پٹھا نہیں پایا ایک دن ضرورت پہلی گھر کے اندر کوئی حاجت پیش آئی ہے میں اپنا جانور ویچ دیتا فروخت کر چھتے آئے چند دن گزرے نے چند دنوں بعد جڑا جانور ویچیا سی او بندہ جانور لے کے گیا واپس چند دنوں بعد واپس میرا جانور میرے قلعے تے لے کے آکے عجبہ کر دے سوڑیا اے جانور لے گیا انہیں چارہ نہیں کھادا پٹھے نہیں کھادے انہیں چارہ نہیں کھادا پٹھے نہیں کھادے آپ فرمان دے میں صرف لے کے پیرہ تک لے کیا زور نہ لے کیا بندے والغار کی تائے میں نو دے بھلیے تو شک پہ گیا فرمایا میں پوچھا کام کی کرنا ہے میں پوچھا کام کی کرنا ہے بندہ جواب دے دائے میں والی حاکم جڑا گورنروں دے دربار دے وچ رہنا میں ملاک ہاتھ سے کھیٹے کر کے ناچ ڈپ کے پیسے کما کے لے آنا شغل میلیاں دے پیسے کما کے لے آنا انہاں دے نال پٹھی لے آگے پائنے فرمایا انہا دابتنا لا تأکل الحرام فرمایا تو
بادشاہ کو حرام دے پیسے لیاندے پھر انہاں پیسیاں دے پٹھے لیاندے انہاں پیسیاں دا چارہ لیاندا ہے فرمایا ساڈے دربار دے وچ رہن والا جانور جن نے کدے حرام دے پیسیاں دا چارہ نہیں کھادا اودیاں طبیعتاں بدل گئیاں نے اودیاں طبیعتاں بدل گئیاں نے انہیں حلال اینا کھادے آج انہیں پہچان ہو گئی ہے حرام نہیں کھانا طبیعت بدل گئی ہے جانور بھی شریعت کا پابند بڑھ گیا ہے آپ نے فرمایا تو حرام دے پیسیاں دا چارہ لینا ہے لیکن دابتنا لا تأکل الحرام فرمایا ساڈا جانور حرام نہیں کھاندا فرمایا ساڈا جانور حرام نہیں کھاندا او انسان توجہ کر جانور ہوے اللہ دے ولی دے دربار دے اندر رہے اللہ دے ولی دی صحبت نال اللہ دے ولی دے پرہیز نال جانور نویں نہیں سمجھ آ گئی ہے میں حرام نہیں کھانا اگر میں اس گل دے لفظ دے وچ لے آواں جانور نے اللہ دے ولی دے دربار وچ رہ کے اللہ دے ولی دا لنگر کھادا ہے اللہ دے ولی دے دربار دے وچ رہ کے اللہ دے ولی دے دربار دا لنگر کھادا ہے جانور نہیں سمجھ آ گئی ہے جڑا حلال لنگر کھادا ہے اے لاج توڑ نبھانی ہے باویں اس بوئے دے رواں باویں اگلے بوئے دے چلا جاواں اس لنگر لاج نہیں لگن دینی جے ایتھے حلال تے پاک کھادا ہے اگے جا کے بھکھاں تے برداشت کر لاں لیکن حرام نو نہیں لانا آج مکھری کہندا میں مرشد مہر علی دا مرید ہاں کوئی کہندا میں کرما والے دا مرید ہاں کوئی کہندا میں غوث پاک میرا دا مرید ہاں کوئی کہندا میں داتا حضور دا مرید ہاں کوئی کہندا معین الدین چشتی اجمیری دا مرید ہاں کوئی کہندا بلے شاہ دا مرید ہاں کوئی کہندا وارث شاہ دا مرید ہاں اور سگیا منصور محمد دے منصور دے دربار دے وچ لنگر جانور کھاوے او حرام چھڑ گیا ہے تم اپنے آپ نو ولیاں دا مرید خوا کے شراباں پیویں حرام کھاوے سود کھاوے حرام کھاوے زنا کاریاں بدکاریاں وچ لگ جاوے حرام کماں دے نال پیسہ کھاوے جانور ولی دے دربار دا لنگر کھا کے دوسرے بوئے میں جا کے بخ برداشت کی دیئے لیکن حرام نے کھادا تیرے میرے کے اوکھا ویلا آیا ہی کوئی نہیں جہاں جوان تو بغیر حرام کھان لگ پیا جہاں جاندہ دے کی کرنا سی اور سکیا تو پتا لگ دائے تیرا میرا دعوت ہے غوث پاک میرا دا مریدہ تیرا میرا دعوت ہے بابا فرید دا مریدہ تیرا میرا دعوت ہے بلے شاہ دا مریدہ لیکن میں کہاں تو کسے دا مرید نہیں جے مرید ہوگا بلے شاہ دا جے مرید ہوگا بابا فرید دا اللہ دے ولیوں دے دربار دا جانور حرام نہیں کھانا کہ توئے نہ پاکا دا مرید ہے کہ کیویں حرام کھا سکنا
جانور صدق دے گیا حرام نہ کھاویا گے اگوے کے بدل دے نہیں لینے اگوے کے بدل دے نہیں لینے حرام نہ کھاویا گے دکھ برداشت کر لیا گے رب العالمین حلال کا فرما دے گا آج تیرے میرے تے پابندیاں مسلط کر دیتیاں جاندیاں نے اپنا ہر پابندی کنٹرول کر کے کہنے پیٹ تے پالنا ہے اولاد دے رزق کا انتظام دے کرنا ہے اور سکیا اولاد اللہ نے دیتی ہے رزق بھی رب نے دینا ہے تمہیں رازق نہیں جب اللہ نے بارگاہ دے اندر پچھلی رات ویلے اٹھ کے فریادہ کھڑے گا سونا ربا ہر پاس سنتا تنگو میں جانا ہے حلال رزق نہیں ملتا سونا ربا مہربانیاں فرما دے رب العالمین قدردان ذات ہے اور بے قدری ذات ناری آریاں نہیں جی اللہ نے نال سچی آریاں لویں گا رب العالمین قدردان ذات ہے پچھلی رات دے لے جب تیری انکھاں میں چوان سجاری ہوڑے رب العالمین تیرے حلال رزق دے دروازے کھول چھڑے بولو کہ سبحان اللہ جانور ہوئے اللہ دے ولی دی صحبت اختیار کرے تے حرام کھانا چھڑ گئے جانور اللہ دے ولی دی صحبت چھڑے تے حرام کھانا چھڑ گیا ہے تم میں تے پاک نبی دے امتی اخوانیاں تے ہر ایک کہتا ہے میں کسی نہ کسی ولی دا مرید ہاں جانور ہوئے تے اللہ دے ولی دے دربار دا اتنا خیال کرے کہ تجھے بوئے تے جا کے حرام نہیں کھاتا کیوں میں پاکاں کو رہ کے آیا تے انہاں دے کھاتے لنگر کو لاج لگ جائے گی آپا تے اپنے آپ کو پاکاں نے مرید افوانے اور جانور لاجاں رکھی کھڑا ہے آپا انسانوں کے لجاں تھوڑی کرے جانور ہو کے لج رکھی کھڑا ہے آپا انسان ہو کے لاج توڑی کھڑیا سکیا جب آپا میں اپنے بزرگاں دی لاج رکھاں گے ہر جگہ دے آکھاں گے سلسلہ جوڑ کے اساں مریداں خواجہ شفیع دے وہ مرید نے امام علی شاہ صاحب دے جب ان کا نسبت جوڑ ہو جائے گا آخری سلسلے دے جا کے سید الانبیاء کا نام آئے گا اساں سارے سلسلے دی لاج رکھتے آپانے کوئی دیکھے گا اے بانے نہ رکھے گا ایسا اپنے سونا تیرا کلمہ پڑے ایسا حرام کھا نہیں سکتے ایسا ہمیشہ حلال کھاوے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اچھا سمجھے گئے تو سے آئیے اے نوے میں جو لال آگے تھا یا صبح کچھ چند تقریر دی کی سمجھے انہوں نے تقریر بڑی چنگی ہوئی پر سمجھے گال بھی نہیں آئی سمجھ آ رہی ہے اور پریشان تو نہیں کرتا بعد و بعد ہوتا ہے نا پتہ جان چھڑاؤن واسطے آپ نے آج کاری تھا بڑی سمجھ آ رہی ہے پھر تو آدھا کام جاری رکھ سانو آرام کرو ایتے نہیں کدھر کھاتا آپ میں بولو گا سبحان اللہ سنگیو مسجداں دے وچ آج کل صلاۃ تسبیح پڑھائی جاتی ہے لمبیاں لمبیاں رکعتاں دے لمبے لمبے سجدے اپنے مدرسے وچ جدوں تسی شب برات میں شب براج مناندے جے آپاں لمبے سجدے تے لمبیاں رکعتاں تے کوئی نہیں پڑھاندے لیکن جیڑا مسجداں دے وچوں نہیں لبدا او سمجھا کے کرنے ہیں اور بھی یہ کہندا ہے صلاۃ التسبیح پڑھ لیکن ان دی زبان جو حق دا کلمہ نہیں سنے گا بے رزق بھی حلال کما دکھا او نہیں تینوں بولدا کہ تو کاروبار حلال نہ کر کیوں جدوں کوئی حرام دا چور چوری کر کے آوے ڈکیٹی کر کے آوے
مولوی صاحب نو 150 200 500 روپیہ دیندا نا جدوں مولوی صاحب سپیکر کھول کے اعلان کرتا حضرات ماشاءاللہ جی فلانے صاحب اللہ ان دی عمر دراز کرے ہوندے اگلے پچھلے سارے بخشے انہیں 500 روپیہ دیتا ہے ہن جدوں 500 مولوی نوں ٹکر جاوے ڈکیڑ تے انہیں ڈکیڑ دے خلاف کی بولنا ہے اخذ الحمدللہ اللہ دے دربار دا لالچ رکھنیا ساڈا منہ کسے دا پیسہ بند نہیں کر سکدا کسے دا لالچ بند نہیں کر سکدا کیونکہ اساں خوف رب دا رکھنیا لالچ رب دے دربار دا رکھنیا گل سمجھو سمجھا جی ایمان بچدا کیڑی شے نال ہے اپاں کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے ایمان بچدا کیڑی شے نال ہے سب تو بنیادی چیز ہے جی سمجھو رب بے نیاز جی کدے مان نہ کرے جے رب ڈولن تے آوے تے کھڑیا دودھ رول چھندا ہے ایمان لفظ پھیلا کے بیان کرو تاں ہی کو گل ہے لفظ سمیٹ کے گل بیان کرو تاں ہی کو گل ہے ایمان بچدا ہے بنیادی گل اکو ہی ہے ایمان لیامن تو بعد ہر گل دے اندر کافر تے کفر دی مخالفت کر ایمان بچدا کیڑی شے نال ہے ہر گل دے اندر بنیادی طور تے کافر تے کفر دی مخالفت کرے تے ایمان بچ جاندا ہے اگر کسی بھی معاملے دے وچ تھوڑا جا بھی کافر یا کفر دے بارے نرمی آگئی تے ایمان مردیاں نہیں لبدا مردیاں ایمان نہیں لبدا اس سے میں گل اپنی پیش کر کے گل ختم کر دینی ذوق نال بولو گا سبحان اللہ ایک درویش نے کہا کہ حضرت صاحب اللہ دے کوئی کرامت بیان کرنی ہے تو پہلے وہ نہ کر دیں بولو سبحان اللہ بولو سبحان اللہ پیر دی تعریف سن کے مرید تے بولدے ہوندے نے لیکن حق دی گل سن کے سارے بولدے نے سارے بولو سبحان اللہ مولانا حنیف صاحب نے شاہ کوٹ والے ایتھے بھی کئی دفعہ آئے نے ساڈے کئی دوست انہوں نے جانتے بھی مولانا حنیف صاحب شاہ کوٹ والے تے مولانا سید اعجاز شاہ صاحب شاہ رمضان والے جنہوں دے عرس تے انہوں دے دادا جی دے عرس تے استاد صاحب بیان فرماندے ہوندے نے ایس وارا نہیں ہویا سید دا بیان سید کراون والے محفل توجہ کرے محفل سید کراون والے بیان استاداں دا تے اہل بیت دے محب اٹھے نے انہاں بیان رکا دیتا انہاں بیان بند کرا دیتا آنے نے چشتی صاحب کے سیدان دے خلاف نے سید تقریر کرانا پہ تو اٹھے نے سیدان دے محب نہ کرنا نا سید دی محبت بیان نہ ہونا چاہیے دسیا جی اے سیدان دے غصاق نے بے ادب نے یا جدے نسبت کر دے نو نے سید دے عرص دے بیان نہیں ہونے دیتا اٹھے نے لبائک یا رسول اللہ اٹھے نے لبائک یا رسول اللہ نہ کرنا نا چیچی صاحب دا بیان نہ ہوئے کیوں اتھے روڑے پہ جاؤں گے اس واسطے روڑا تے کی پڑھنا چیچی صاحب تے آئی ہی روڑے کٹن واسطے روڑا کی پڑھنا چیچی صاحب جائی استاد صاحب اللہ روڑے کٹن واسطے تے روڑا کی دا پہنا سی ٹکر دا جڑا مسئلہ بنے یہ روڑا پہ جانا سی اور یہ میں گل سنانا چاہنا حضرت صاحب اللہ دی مولانا اعجاز شاہ صاحب انہاں دے نا دل وچ کوئی گل آئی تے درویش تھوڑے جنا دور ہوئے تے مولانا حنیف صاحب فرماندے نے میں کہنے یار بیلی ہے ایویں نہیں پہلا مرشد کو رجا سا فیصلہ اتھو کراز ہے پھر ویکھاں گے توجہ نال بولو کہ سبحان اللہ مولانا حنیف صاحب فرماندے نے فرمایا میں اپنے دوستاں بیلیاں نوں نال لیا مولانا اعجاز شاہ صاحب نوں نال لیا پہلا استاداں کول حاضری دتی ہے پھر مرشد پاک کو امام آباد حاضری دیون واسطے ٹر گیا
آپ تشریف فرمانے توجہ کرائے تشریف فرمانے بیلی سلام لیندے گئے سلام لیندے گئے سلام لیندے گئے جڑے ساڈے نال بیلی سن آپ فرماندے نے مولانا حنیف صاحب فرماندے نے فرمایا جدوں میں سلام لے آئے میرا ہاتھ پکڑ کے پہلا جنہ سلام لیا حضرت صاحب نے کسی کا ہاتھ نہیں پکڑیا فرمایا جدوں میں سلام لے آئے مرشد پاک نے میرا ہاتھ پکڑیا ہے فرمایا حنیف صاحب اوے اجے یاریاں قائم نے اجے پیاریاں قائم نے تے میں عرض کیتی ہاں سونے اللہ پالا یاریاں قائم نے بیلی نو نال لے کے آیا بیلی نو نال لے کے آیا مولانا حنیف صاحب فرماندے نے قسم وعدہ لا شریف دی پہلا کسی نو نہیں دسیا سی لیکن جدوں مرشد ہاتھ گیا ہے آپ نے فرمایا حنیف صاحب یاریاں قائم نے جدوں اجاز شاہ صاحب نے گل سنیے جی دل دے وچ گل آئی سی سارے مکا کیا کہ میں تے حضرت صاحب دا پکا مرید سبحان اللہ سمجھو میں اپنی گل شروع کرنے لگا آخری گل کہ ایمان بچدا کیویں ہے تے اگر کفر دے نال پیار محبت آ جائے یا کافر دی محبت آ جائے تے اے بڑیا دیوا پج جاندا ہے اندے تے پارا دینا پیندا ہے جویں قیمتی دولت سونے چاندی نو بچا کے رکھنا ہے تے پھر اودی حفاظت جا ہوندی ہے ایویں ایمان جدوں لب جاندا ہے پھر ایں دی حفاظت کرنیاں پیندیاں ذوق نال بول کر سبحان اللہ اللہ دے ولی ہوئے نے جنہ دا نام شیخ علی بکا سی آپ سرکار ہر وقت روندیاں رہنا ہر وقت اکھاں دے وچ آنسو جاری رہندے سن آپ کو کسے پوچھیا سونیا ہر وقت کیوں روندے رہندے جے ہر وقت اکھاں دے وچ آنسو کیوں جاری ہوندے نے آپ نے فرمایا یارو اندے پیچھے راز ایویں نہیں علی بکا ہر وقت روندے رہندا پیچھے راز پیچھے گل آپ نو دوستاں بیلیاں کیتی سونیا کی راز کی گل آپ سرکار نے فرمایا سبھی آج میں تو سب بیلی بنانے توجہ کرے آجے بیلیاں نال حالات پہچانے جاندے نہیں بیلیاں دا پتہ لگ جاندا ہے فرمایا یاروں ساڈا ایک بیلی سی لاہور کرامات بڑیاں شاناں والا سی بڑے مکاشفات رکھدا سی بڑیاں شاناں والا سی لیکن دل دے اندر توجہ کریا جے دل دے اندر عیسائیاں دی تھوڑی جی محبت آ گئی نرمی آ گئی فرمایا ساڈا بیلی سی اساں بغداد شہر دے وچ سفر کرنا شروع کیتا کافی دور ایک شہر دے وچ پہنچ گئے ہاں تو میں کٹھے سفر کیتا ایک دن مینوں جب میں لگیا کسے مقام دے اندر کسے گھر دے وچ جان لگیا مینوں میرے بیلی نے کیا ہے کہ کل فلانے وقت میں مر جانا ہے میرا جنازہ کفن دفن دا انتظام کر دے میرے کول آ جاویں آپ فرماندے نے شیخ علی بکا فرماندے نے فرمایا جدوں کل وہ وقت ہویا ہے او ویلا ہویا ہے میں اس اپنے دوست دے کول گیا جدوں دیکھیا ہے میرے دوست دا آخری ویلا ہے آخری سامان چل گئیاں نے سسیو رب العالمین کو امام دیاں سلام دیاں منگیا جے بندہ نمازاں پڑھ کے کدرے آخر دے اندر نہ آ جاوے بندہ نمازاں پڑھ کے کدرے پھٹور دے اندر نہ آ جاوے بندہ سجدے کر کے تاجداں پڑھ کے کدرے مانا کر بیٹھے رب العالمین تیاج دیے پسند ہوگیاں نے جڑا رب العالمین
العالمین دے دشمناں دے نال دشمنی رکھے رب اودے نال پیار فرماوندا ہے جڑا رب العالمین دے سجدوں دے نال پیار پاوے رب العالمین اودے نال پیار پاوندا ہے شیخ علی بکرا فرماؤندے نے فرمایا جدو کل وہ ویلا آیا وہ وقت آیا ہے میں گیا میرے دوست دیاں آخری ساواں پہ چل دیاں نے آخری ویلا آ گیا ہے گھر کرے دی حالت میں دیکھنا اوندا چہرہ قبلے والے پاسوں ہٹ کے دوسرے پاسے پھر گیا ہے اور کعبے وال منہ ہو جانا مردیاں کعبے وال منہ ہو جانا گردن ٹوٹ کے کعبے وال ہو جاوے ایمان تے مردیاں نشانیاں نے کعبے والوں پھر آئے فرمایا شیخ علی بکرا فرماؤندے نے فرمایا میں اوندا چہرہ کعبے وال کیتا پھر گیا پھر کعبے وال کیتا پھر گیا پھر کعبے وال کیتا جدوں چند بار میں کعبے وال چہرہ کیتا ہے اوندا چہرہ پھر گیا مینوں اکھاں پھٹ کے کہندے علی میرا کعبے وال چہرہ نہ کر میرا چہرہ کعبے وال نہ کر نہ پریشان ہو نہ تکلیف دے میرا خاتمہ انجی ہونا ہے آپ فرماؤ دے اپنی زبان تے عیسائیاں دے پادریاں گلاں جاری ہو گئی جڑا پہلا شانہ رکھدا سی دل کے اندر عیسائیاں دا پیار آیا ہے آخری ویلے ان عیسائیاں دے پادریاں دی گلاں زبان تے جاری ہو گئیاں نے آپ فرماؤ دے فرمایا جدو آخری ویلہ ساں نکلے نے زبان تے عیسائیاں دے پادریاں دی گلاں سان دے چہرہ کعبے والوں پھر گیا ہے رب العالمین دی بارگاہ دے اندر سلام دی امام دی مننے کر سونے ربا گناہگار مجرمان سیاکارا سونے ربا تیرے پیارے حبیب کا کلمہ پڑھا ہے آخری میرا ہوئے پاک نبی دا دیدار ہوئے چہرہ کعبے والے پھر جاوے چہرہ کعبے والے پھر جاوے فرمایا ہوں یقین جس سما ختم ہو گیا نے روح نکل گئی ہے اساں چکیا جدو اساں دیکھے کہ تے مریا مردیاں کفر دے کلمے بول گیا کافر ہو گئے اساں منجی دے چھپ کے ٹر پایا رستے دے وچ چل جایا چلتے کھڑ لگیا پار بندے کھڑے نے عیسائی کھڑے نے جڑے پریشان نے شور پایا ہوا ہے ویکھ رب العالمین دیاں بیڑیاں ویکھ رب العالمین دیاں بیڑیاں شور عیسائی پائے کھڑے آپ فرماؤ دینا عیسائیاں کو پوچھیا کیوں پریشان ہے کیوں رونا پایا ہوا ہے عیسائی کہتے ہیں ساڈے ایس چرچ دے اندر 100 سال دا بابا فوت ہوئے 100 سال دی عمر سی وہ بابا فوت ہویا ہے ساری زندگی دے عیسائی رہا ہے علی بکرا فرماؤندے نے مسا اپنی بیلی دی میت منجی دے چکی ہوئی ہے گوڑوں چڑھتے لگیا عیسائی پریشان نے عیسائی کہتے ہیں چرچ دے اندر ایک بابا رہندا سی 100 سال دا بابا سی ساری زندگی عیسائی رہا ہے آخری ویلا جدو آئے موت دا ویلا قریب آیا ہے ان دی زبان تے تھوڑے نبی دا کلمہ جاری ہو گیا ہے آخری ویلے تھوڑے نبی دا کلمہ پڑھ لگ پیا ہے ساری زندگی سائی رہا ہے آخری ویلے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ساڈا ارادہ ہے تو سا اس معاملے وچ پریشان شیخ علی بکرا رون لگ پے سونا ربا تیریاں بیڑیاں نے ایک پاسے ساری زندگی کلمہ پڑھدا رہیا ہے ایک پاسے ساری زندگی عبادتاں کردا رہیا ہے ایک
پاسے ساری زندگی سجدے کردا رہا ہے ایک پاسے ساری زندگی تلاوت کردا رہے جو تیرے اندر تیرے دشمنوں کا پیار آیا ہے تو نہ سجدے دیکھے نہ اندیا عبادتاں ویکھیاں نے نہ اندیا نمازاں ویکھیاں نے نہ اندیا تلاوتاں ویکھیاں نے مردیا ایمان دے نہیں مریا ایک پاسے ساری زندگی چرک دے اندر رہا ہے ساری زندگی تیری مخالفتاں کرتا رہا ہے بے نیازات ان دی زبان تے کلمہ جاری ہو گئے آپ کی آنکھوں میں آنسو جاری نے آپ رو رہے نے فرمایا عیسائیوں پھر ایک کر لے اب تم مردے نال مردہ وٹا لینے ساڑھا ایک بیلی جڑا عیسائیوں کے مرے اے وہ کسی لے جاؤ جڑا مسلمان ہو کے مرے آئے وہ سانو دے دے مردے نال مردہ وٹا لے شیخ علی مکہ فرماتے نے فرمایا ساؤ مردہ لے کے دلا کلمہ پڑھ کے چرچ کے اندر فوت ہوا اساں لے گئے اساں جا کے غسل دیتے کفن دیتے جنازہ پڑھا کے مسلمانہ دے قبرستان دے رکھا دفن کیتا ہے عیسائی لے گئے نہ مردہ نہ جا کے عیسائی دے قبرستان میں دفن کر چھڑے شیخ علی مکہ فرمایا یارو جس سے نئے معاملہ لکھ رہا ہے اس کے بعد کدے اکھاں دے آنسو رکے نہیں رب العالمین دیو تیرے آدیاں تو ڈرتا رہنا سونا ربا کدرے تیرے آدیاں اس علی دے بارے نا وفا چھٹی ایک بیلی کے چرچ جا پڑے ایک بیلی کے سائیہ دے قبرستان جا دفن ہویا او دیوانہ دا بندہ مسلمانہ دے قبرستان جا دفن ہویا آپ فرماتے نے فرمایا روتا رہنا رب دیاں بیلی آدیاں تو رب العالمین بیلی آدھاتے تو آمائے کو گندہ رہنا سونا ربا پیارے حبیب ناظر دواسطائی جدو علی مرے دنیا تو ایمون پیارے حبیب دی محبت اندر دین اسلام دی محبت اندر خاتمہ بالخیر فرما دے خاتمہ بالخیر فرما دے ہن توجہ کرے آجے ایمان تے پہلا مل گیا سی لیکن ایمان دی حفاظت نہ کی تھی کفر تے کافرہ دی دل دے اندر محبت آئی ہے رب العالمین نے بیلے آدیاں وخائیاں نے دل دے اندر ساڑھے دشمنہ دا پیار ہے انہیاں نمازاں ساڑھے دربار اچھ نہیں چلن گیا اندے روزے ساڑھے دربار اچھ نہیں چلن گے انہیاں حجاں ساڑھے دربار اچھ نہیں چلن گیا انہیاں زکاتاں ساڑھے دربار اچھ نہیں چلن گیا آجا پہلے پریشان ہو جانے فلانے بڑیاں نمازاں پڑھ دے فلانے بڑیاں زکاتاں دے دے بڑے سجدے کر دے بڑیاں تلاوتاں کر دے اور سبیوں اسا اپنے استاد محترم دا اپنے مرشد احسان نہیں دے سکتے جنہ سانو عبادت نہیں دسی ایمان دسی عبادت دسی نماز دسی روزہ دسی حج دسی لیکن فرمایا پترو ایمان نہیں بچنا جے جدو پہلا دل کے اندر کافر دے کفر دے بارے نفرت رکھو گے ایمان نہیں بچنا ہے اگر کافر دی تعلیم دے بارے پیار آ جاوے کافر دی تعلیم دے بارے پیار آ جاوے نبی دے گستاخاں دے بارے پیار آ جاوے نبی دے صحابہ دے دشمناں دے پیار آ جاوے تے پھر ایمان دے موقع نہیں آ گیا پاوے بندہ سجدے کرے پاوے بندہ پیر ہوئے پاوے بندہ مولوی ہوئے پاوے بندہ
بندہ شیخ الاسلام ہوئے بڑے بندہ مفتی ہوئے بڑے عوام نہ ہوئے بڑے خاص ہوئے بڑے اپنے آدم سیدہ کے جے نبی نے یارہ نہ دل جبغل ہوئے نبی نے دین نہ دل جبغل ہوئے نبی نے پیارے دین دی دشمنی ہوئے نبی نے پیارے یاران دی دشمنی ہوئے نبی نے دشمنہ دا دل پیار ہوئے رافضیاں دا دل پیار ہوئے اور شیعہ دا پیار ہوئے قادیانیاں دا پیار ہوئے جس برادری نال تعلق رکھے کدے امام پہ مولانا یاد یاد تکبیر امام آباد دائرہ تے ہوئی گئے جدو تو مرے تیرا خوابا تیرا موقع دیون ہوئے لیکن مولوی کہیں گے جدو تو مرے کسے دا چہرہ چرچ والوے کسے دا چہرہ مندر والوے کسے دا چہرہ گردوارے والوے اینا دا چہرہ کعبے وال نہیں ہونا چاہیے گا کیوں جیری تعلیم کافرہ والو آئی ہے اور کافرہ دے نال پیار دا سبق دے دیئے جیری تعلیم کافرہ والو آئی ہے اور کافرہ دے نال پیار دا سبق دے دیئے جنہ دا پیار دل چوبے مونا والی ہی ہو جاتا ہے ساڑھے استاد فرموندے اس امت پاک نبی دی رحمت بن کے آئے نے او فرموندے اے مرا امت رسول مرے اینا دا چیرا کعبے والونا چاہینا ہے کہ ادھے کعبے وال چیرا ہوئے گا جب دل کے اندر نا کافر دی تعلیم دا پیار ہوئے نا کافر دی تحریم دا پیار ہوئے نا کافر دی قانون دا پیار ہوئے نا کافر دی حکومت دا پیار ہوئے جے دل اندر کافر دی قانون دا پیار ہوئے جے دل اندر کافر دی حکومت دا پیار ہوئے باوے لاکھ لبیک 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 دے نارے مارے ہم لوگ بدے امام دے موت نہیں آ سکتی امام دے موت ہم نہیں آئی ہے جن لبیک یا رسول اللہ کہے گے دل کے اندر پیارے حبیب نہیں پیار رکھنا شور بات یہ اللہ کر سکتے ہیں بس پتہ ہے ایک جگہ دے ذوق نال بولو کہ سبحان اللہ اور سنگیو جب آپ فوجوں لگا گے اگر دل کے اندر ایمان ہے کہ بچا کے رکھے کافر دی تعلیم دی نفرت رکھا گے کافر دی قانون دی نفرت رکھا گے کافر دی تہذیب دی نفرت رکھا گے رب العالمین دے دیتے ہوئے ایمان تے پہرا دیا گے رب العالمین دی بارگاہ وچ امید رکھنے رب العالمین فضل فرمائے گا چہرہ مردیا کعبے والے فرما چھتے گا چہرہ مردیا کعبے والے ہو جائے گا اور سدیو آخری ویلا بڑا مشکل ہونا آجے ایمان تے نصیبہ ناری موتاں دیانے ایمان تے نصیبہ ناری موتاں دیانے دل دے اندر پاک نبی دی شریعت کا پیار ہوئے بندہ اپنے جسم دے سر لے کے پیرا تک شریعت نو سجا لے اپنی داڑھی شریف پاک نبی دے چہرے دے نال پاک نبی دے چہرے دے مطابق اپنا چہرہ بنا لے اپنے چہرے دے شریعت مصطفیٰ دے مطابق پاک نبی دی سنت سمجھ گے داڑھی سجا لے لباس نبی دی سنت والا پا لے گا جدو تعلیم بطر پاک نبی والی دے گا حلال رکھوائے گا رب العالمین مہربانیاں فرما کے آخری ویلے ایمان تے موت عطا فرما چھڑے گا
نصیباں نال ہی ملدا ہے اے تے اونوں پوچھ جڑا مردا ہے جڑا نہیں مریا انہوں اس گل دا کی پتہ پیر باؤں فرماؤندے نے حسن دیکھے او قرآن لے آئی لے آئی حسن دیکھے او قرآن لے آئی تنو دکھتا کس دلاسا عمر بندے دی اور سنگیائے میں جاندی جویں پانی بیچے بتاسا ساری سامی سٹیا سڑتنو جتھے بدل نہ سک سے پاسا رتی کٹنا ماسا دوستو ایک مثال دے کے گل ختم کرنا لوہار سی ایک لوہار انہیں کتا رکھے ہویا سی انہیں اپنی دکان تے کتا رکھیا سارا دن کتے نے ستیا رہنا لوہار نے تھوڑے مار ودان مار کتے نے جاگ نہ آنے لیکن یا ہی لوہار دی روٹی آندی سی نا انہیں چبانی شروع کرنی تے جیڑی منہ دے وچ روٹی چباندیاں آواز پیدا ہوندی نا اس آواز نال کتے جاگ پینا اس آواز نال کتے جاگ پینا لوہار پریشان ہویا بھی سارا دن ودان چلدے نہیں جاگدا روٹی دی واری جاگ پیندا ہے ایک دن انہیں روٹی منگائی انہیں نا بالکل ایسا جی توڑ کے منہ وچ رکھ کے چبانی شروع کی تھی چبائی تھوڑی جی آواز پیدا ہوئی تے کتا جاگ پیا لوہار بڑا پریشان ہویا کہ یار سارا دن لوہے دے ودان چلن جاگ نہیں آندی لیکن روٹی منہ بند کر کے ہونٹ بند کر کے کھان لگنا تھوڑی جی آواز نال کتا جاگ پیندا ہے راز کی ہے انہیں اے راز دسیا کہ کتے دے دل دے وچ لالچ تے ہرس تے اور ایک ہی خواہش بیٹھی صرف پیٹ بھرنا ہے صرف پیٹ بھرنا ہے سنگیا بزرگاں مثال دیتی ہے فرمایا لکھ ودان چلن عزت مصطفیٰ تے لکھ ودان چلن دین مصطفیٰ تے عزت مسلماناں دیاں رول جان مسلماناں دے جان مال رول جان
تے مسلمان نہ جا کے جدو یہ پیٹ دی واری آوے تھوڑی جی مہنگائی ہوئے تے آکھے عوام پریشان ہے، عوام کا کیا بنے گا، تے بزرگ فرماتے نے ان دی مثال کتے والی عزت مصطفیٰ واسطے تے نہیں جا کے چینی مہنگی تے جا گئے، عزت مصطفیٰ دی واری تے نہ جا گیا تے گھیو مہنگے تے جاگ پیا، چینی مہنگی تے جاگ پیا، ماچس مہنگی ہوئی جاگ پیا، نمک مہنگا ہویا جاگ پیا، عزتاں رڑیاں نہ جاگیا، مصطفیٰ دی عزت تے ڈاکے پے نہ جاگیا، رسول اللہ دی گستاخیاں ہوئیاں نہ جاگیا، مسلمان اجڑ گئے نہ جاگیا، مسلمانہ دی حکومتاں اجڑ گئے نہ جاگیا، مسلمانہ دی عزتاں تے ظلم کیتے گئے نہ جاگیا، لیکن جاگیا کدوں جدوں پیٹ دی واری آئی، پیٹ تے آگے آندہ ہے، پیٹ تے آگے آندہ ہے، قوم کے ساتھ ظلم کیا جا رہا ہے، مصطفیٰ دی شریعت مک گئی، اس وقت نہیں جا گیا، اس وقت نہیں آکھیا ظلم ہو رہا ہے، جب بولن دے آئے تو صرف پیٹ دی واری او کتے طرح روٹی دی واری دی چیتا آ جاندہ ہے، لیکن عزت مصطفیٰ دی واری نہیں چیتا آندہ، اور سنگیو آپاں انہاں دا شکریہ ادا کرنا چاہیے جنہ پیٹ دی واری نہیں مصطفیٰ دی عزت واری جگہ چھڑے ہیں، جنہ ٹھیڑ دی گال نہیں کی تھی انہاں کیا جدو مصطفیٰ دی عزت تے ڈاکا پوے ادوں بولیا جے، جدو مسلمانہ دی عزتاں روٹیون ادوں بولیا جے، جدو مصطفیٰ دے دین نو مکھائے جائے ادوں بولیا جے، تواڈے ٹھیڑ دے لاکھ پریشانیاں بنن، مومن ٹھیڑ نو کے نہیں رکھ دا، شریعت مصطفیٰ نو کے رکھ دے، تسا ہمیشہ شریعت مصطفیٰ دے پارا دیا جے، تواڈے ٹھیڑ دا انتظام رب فرمائے چھڑے گا۔ آخری شعر جنہیں منڈی احمدآباد گیا سن جمعہ پڑھاؤں موٹر سائیکل تے واپس آیا تھکیا سن جنہ کو ہو سکیا جنی کو طاقت سی آخری شعر رل کے پڑھ لو شب برات دا شب برات دی مقدس رات ہے پاک نبی دی بارگاہ دے وچ نظرانہ پیش کرنا ہے نبی دا نہ ہوئے نبی دی بارگاہ وچ فریاد ہوئے امتی نو آکھنا پوے تو پڑھ گل پھکدی نہیں امتی نو آکھنا پوے پڑھ نبی دا نال ہے ایک کوئی جھوٹے نبی دا امتی ہوئے تو ہو سکتی ہے سچے نبی دا امتی نو آکھنا نہیں پہی سارے مل کے شب برات ہے آخر تے دعا کرا کہ اس رات نو مشہور بھی ہے اور روایتاں گل بھی آندی ہے رزق تقسیم ہوتا ہے جنہ مرنا ہوتا ہے لکھ دیتے جاندے زندگی حیات یعنی طرح طرح جتنے مسائل ہیں اب سب تو پہلا دعا یہ ہوئی کریں گے یا اللہ جنہ چ رکھیں دین تے رکھیں جدو موت دے سامنے ایمان تے موت پاک نبی دی بارگاہ وچ نذرانہ پیش کرنا ہے سارے مل کے پڑھنا ہے صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ گزارا یا رسول اللہ صدا ٹھیک رہندا کدی بیمار نہیں ہوندا صدا ٹھیک رہندا کدی بیمار نہیں ہوندا ملن جنوں تیرے در تو شفا
یا رسول اللہ صدا وسدار وے تیرا دوارا یا رسول اللہ